حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. اللهم صل على السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة۔ بیس بند کرو
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. صدق اللہ العظیم. حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، رمضان المبارک پیارا مہینہ ساڈے کول آیا اور بڑی تیزی دے نال ساڈے کولوں رخصت ہو گیا. ایک مہینے دی قلیل مدت سی جدے تو اہل ایمان نے خوب فائدہ اٹھایا. رمضان المبارک دے مہینے دے اندر ہر مسلمان اور مومن دا نیکیاں کرن دا جذبہ اور اعمال صالحہ واسطے جوش و خروش قابل دید سی. رمضان المبارک دے روزے، راتاں دے قیام، سارا دن قرآن پاک دی تلاوت، ہر وقت اللہ دا ذکر، اللہ دی یاد اور انفاق فی سبیل اللہ، صدقہ و خیرات خوب، یعنی نیکیاں دے اندر جوش بھی، جذبہ بھی اور ایک دوسرے دا مقابلہ بھی. اللہ پاک سب دیاں کیتیاں ہویاں عبادات اور نیک اعمال قبول فرمائے. لیکن اچانک عید دا چاند نظر آیا. ایک چاند ویکھ کے عبادت دا جوش اور جذبہ بڑھ گیا، دوسرا چاند ویکھ کے ختم ہو گیا. اکثر لوگ جڑے قیام اللیل کرنے والے، تہجد پڑھنے والے، نوافل پڑھنے والے، وہ بے دریغ فرائض بھی چھڈی بیٹھے. کتے رات گھنٹہ دو گھنٹے کھلو کے قیام کرنے والے فرضی نمازاں تو غفلت اختیار کر رہے ہیں. ہر روز کئی سپارے تلاوت کرنے والے. میرا خیال ہے کل دی عید گزری ہے، کسی قرآن شاید ہونا جو کھولیا بھی نہ ہوئے کسی، اللہ ماشاءاللہ سارے نہیں. صدقہ خیرات کرنے والے، خوب عبادتاں کرنے والے اور صفے اول وچ نظر آن والے نمازاں دے وقت لبدے نہیں. اکثر مساجد رمضان المبارک گزرن تو بعد ویران ہو گئیاں.
ساریاں نہیں، اللہ دے فضل و کرم نال الحمدللہ اللہ دا شکر ہے کہ اے جمعہ رمضان المبارک تو بعد ہے نا، اور چھٹیاں دے ایام دے اندر ہے۔ اللہ دا شکر ہے الحمدللہ کہ خطبہ شروع کرن تو پہلوں ساڑی مسجد دا حال آج بھی فل ہے الحمدللہ۔ باہر تک لوگ بیٹھے نے، اجے خطبہ شروع ہو رہا ہے۔ اکثر مساجد وہ ویکھ رہے نے کہ پتہ نہیں لوگ کتنے چلے گئے نے، کتوں ہونا ہے۔ عبادات ختم، قرآن دی تلاوت بس، قرآن لپیٹ کے غلافاں دے اندر الماریاں چ رکھ دیتے گئے، صدقہ خیرات کرنا ختم، نیکیاں عبادات ختم۔ میں ان اکثر لوگاں دے کولوں جنہاں نے رمضان المبارک دا چاند ویکھ کے عبادات خوب کیتیاں اور ایک دوسرے دے نال مقابلے کر کے کیتیاں، سارا سال مسجد نہ آن والے رمضان المبارک دے اندر ہر نماز دی پہلی صف وچ نظر آن۔ رمضان گزر گیا ہے تو سب کچھ چھڈ کے بہ گئے نے۔ میں انہاں کو ایک سوال کرنا چاہنا، توجہ ہے جے؟ جنہاں نے رمضان المبارک دے اندر راتاں دے قیام کیتے، نوافل پڑھے، تہجداں پڑھیاں، ہن فرض نماز بھی پڑھن نہیں آندے۔ رمضان المبارک دے اندر خوب قرآن دی تلاوت کرن والے، عید والے دن تو جنہاں نے قرآن کھول کے نہیں ویکھیا، رمضان المبارک دے اندر خوب اللہ دی یاد، ذکر و اذکار، صدقہ خیرات سب کچھ چھوڑ کے بیٹھن والے، انہاں کو میں ایک سوال کرنا چاہنا۔ کیسا سوال؟ جیسا سوال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تو رخصت ہو جان تو بعد کیتا سی۔ میں ایہو جہا ایک سوال کرنا چاہنا۔ بھائی فہیم صاحب، بھائی شاہد صاحب ذرا توجہ۔ جیسا سوال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو رخصت ہو جان دے بعد نبی پاک دی امت کو کیتا سی، میں اسی طرح دا سوال رمضان المبارک دے رخصت ہو جان تو بعد نبی پاک دی امت کو کرنا چاہنا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا سوال کی سی کہ اے لوگو، تواڈے چوں جو محمد دی پوجا کرتا سی، محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے، اور جڑا اللہ دی عبادت کرتا سی اللہ ہمیشہ زندہ ہے۔ میں سوال کرنا چاہنا سیدنا صدیق اکبر دی طرز تے، تواڈے چوں جو رمضان المبارک دی عبادت کرتا سی، سن لو رمضان چلا گیا ہے، اور جو اللہ دی عبادت کرتا سی وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ، اللہ ہمیشہ زندہ ہے، اللہ ہمیشہ قائم ہے۔ گل دی سمجھ آئی ہے؟ اسی اللہ دی عبادت کرنے ہیں یا رمضان دی عبادت کرنے ہیں؟ جو رمضان دی عبادت کردا سی سن لوے رمضان چلا گیا ہے، اور جو اللہ دی عبادت کردا سی اللہ ہمیشہ زندہ ہے، اللہ ہمیشہ قائم ہے۔ کدی عبادت کردے سو؟ اسی انشاءاللہ اللہ دی عبادت کردے سا، اور تاحیات اللہ دی عبادت کردے رواں گے۔ سارے بولو تاحیات اللہ دی عبادت کردے رواں گے انشاءاللہ جب تک زندگی ہے۔ سن لو رمضان المبارک تے ہوندا ہے ایک سیزن۔ تساں کوئی دکاندار، کوئی تاجر، کوئی کاروباری بندہ ویکھیا ہوئے پھر سیزن لا کے تو مڑ کے دکان بند کر دیندا ہے، کیوں بھئی؟ اب بازار میں جا کے ویکھو جہاں رمضان دے مہینے جو خوب جتیاں ویچیاں، خوب کپڑے ویچے، خوب چوڑیاں ویچیاں، خوب
ਸਮਾਨ ਵੇਚਿਆ, ਉਹ ਹੁਣ ਦੁਕਾਨਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਬਹਿ ਗਏ ਨੇ। ਉਹ ਤੇ ਹੁੰਦਾ ਇੱਕ ਸੀਜ਼ਨ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਓਵਰ ਟਾਈਮ ਵੀ ਲਾਈਦਾ ਹੈ, ਦੁਕਾਨ ਨੂੰ ਵਕਤ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਤੱਕ ਖੋਲੀਦਾ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਟਾਈਮ ਦੇਈਦਾ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਮੁਨਾਫਾ ਕਮਾਈਦਾ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਚੀਜ਼ਾਂ ਫਰੋਖਤ ਕਰੀਦੀਆਂ ਨੇ। ਲੇਕਿਨ ਸੀਜ਼ਨ ਦੇ ਗੁਜ਼ਰ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਦੁਕਾਨ ਬੰਦ ਕਰੀਦੀ, ਰੂਟੀਨ ਤੇ ਰੂਟੀਨ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਵਿੱਚ ਵਿੱਚ ਸੀਜ਼ਨ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮੋਮਿਨ ਆਪਣੀ 5 ਵਕਤਾਂ ਨਮਾਜ਼ ਹਮੇਸ਼ਾ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਹਰ ਰੋਜ਼ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਰੋਜ਼ਾਨਾ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਚਾਹੇ 1000 ਹੋਵੇ, 100 ਹੋਵੇ, 10 ਰੁਪਏ ਹੋਣ, ਸਦਕਾ ਖੈਰਾਤ ਵੀ ਕਰਦਾ ਹੀ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਮੋਮਿਨ ਰਮਜ਼ਾਨੀ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਮੋਮਿਨ ਹਕੀਕੀ ਮੁਸਲਮਾਨ ਹੁੰਦਾ ਹੈ, रहमानी मुसलमान होता है। मोमन रहमानी मुसलमान होता है, अल्लाह वाला मुसलमान होता है। इस वास्ते रमज़ान दा मुबारक आया, असां सीजन कमाया, रमज़ान दे जान तो बाद भी असी इबादत छोड़नियां, बल्कि असी ते अपना मुहासबा करना है। पहले नंबर ते अपना मुहासबा करो। रमज़ान दा मुबारक कादे वास्ते आया सी? बख्शिश वास्ते। तुसी खुद अपना अपना मुहासबा कल्ले बह के करो, क्या इस रमज़ान के अंदर मैं अपनी बख्शिश करवा ली है? हर एक नूं अपना अपना पता है। रमज़ान मुबारक आया सी सानू नमाजी बनाउण वास्ते। क्या रमज़ान मुबारक के गुजर जान तो बाद मैं पक्का नमाजी बन गया वां? रमज़ान मुबारक आया सी सानू अल्लाह की बंदगी सिखाण वास्ते। क्या रमज़ान मुबारक गुजरन तो बाद मैं अल्लाह की बंदगी ते साबित कदम हो गया? रमज़ान मुबारक आया सी साडे कोलों हलाल सारा दिन छुड़वा के हराम तो बचन की तरबियत करने वास्ते। क्या मैं हराम नूं छोड़न वाला बन गया? क्या रमज़ान के गुजर जान तो बाद मैं झूठ छोड़ दिता है? मेरी जुबान सादिक हो गई है, बेईमानी छोड़ दी है, फराड छोड़ दिता है? ये खुद अपना मुहासबा करो और अपने 29 दिन एक महीने नूं सामने रख के सोचो कि अगर आज मैनू मौत आ जाए, मैं अल्लाह के सामने जावां, क्या ये मेरा रमज़ान मेरी बख्शिश वास्ते काफ़ी है? खुद सोचो, अपना मुहासबा इंसान खुद करता है। रमज़ान मुबारक का पूरा महीना तरबियत वास्ते, ट्रेनिंग वास्ते, और एक महीने की वर्कशॉप सी जिहदे अंदर साडी ट्यूनिंग हुई है, तरबियत हुई है। तुसी किसी मिस्त्री कोल गाड़ी लैके जाते हो, मोटरसाइकिल लैके जाते हो ट्यूनिंग वास्ते, ਉਹਦੇ ਤੇ वक्त लगाता है, ट्यूनिंग करता है, ਉਹਦੀ हर चीज़ ਨੂੰ सैट करता है, ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ पैसे वसूल करता है। तुसी गाड़ी नूं लैके वर्कशॉप तो निकलो, एक दिन भी सही ना चले, वापस लैके आउंदे हो कि नहीं? कहते हो यार तेरे को ट्यूनिंग कराई है, कम से कम ट्यूनिंग का महीना तो असर रहना चाहिए है ना। एक महीना तो गड्डी चलाउंदे पता लगे ना कि गड्डी की ट्यूनिंग करवाई है। तेरे को ट्यूनिंग करवा के बाहर निकले आ 10 किलोमीटर सफर नहीं किया, अखे ट्यूनिंग की आ जाते हो वापस के नहीं? एक बंदे दी यकम रमज़ान मुबारक तो लैके 29 रमज़ान मुबारक तक नमाज की ट्यूनिंग, सदके की ट्यूनिंग, क्याम की ट्यूनिंग, नवाफल की ट्यूनिंग, जिक्र ज़कार की ट्यूनिंग, कुरान की तलावत की ट्यूनिंग। 29वां रोज़ा गुजरिया है, ईद का दिन आया, सब कुछ छड़ के बह गया, ये ट्यूनिंग हो गई है। वो कम अज कम ट्यूनिंग का कोई महीने 2 महीने से असर रहे ना, पता लगे कि ट्रेनिंग हुई है, तरबियत हुई है। पहले नंबर ते अपने आप का मुहासबा करो। जिहड़ा बंदा अपने आप का मुहासबा कर गया और अपने आप को जांचिया परखिया, रमज़ान मुबारक के मयार ते पूरा उतरन की कोशिश की, समझियो कि उस बंदे ने रमज़ान के मकसद को हासिल कर लिया। दूसरे नंबर ते अल्लाह पाक का शुक्रिया अदा करो कि अल्लाह ने सानू रमज़ान अता फरमाया, इबादत करन दी तौफीक दी, असां इबादत कीतियां, इहदे ते अल्लाह दी ज़ात का शुक्र अदा करो। क्योंकि जिहड़ा बंदा
اللہ دی ذات دا شکر ادا کرے اللہ پاک او دے تے انعام ہور زیادہ کر دیندا ہے۔ تسی انہاں کیتیاں ہویاں عبادتاں تے اللہ دا شکر ادا کرو کہ اللہ تیرا شکر ہے تو سانو توفیق عطا کیتی، ساڈے کولوں آ عبادتاں کروائیاں نے، قبولیت دی دعا کرو، تسی اللہ دا شکر ادا کرو گے اللہ پاک تانوں مزید توفیق عطا کرے گا، کیونکہ اللہ پاک دا قانون ہے۔ اللہ پاک نے فرمایا لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ پاک دا قرآن سن ذرا دھیان نال، اللہ پاک نے فرمایا لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک نے فرمایا اگر تسی شکریہ ادا کرنے والے بن جاؤ میں اور زیادہ عطا کر دیاں گا، وعدہ ان کفرتم اگر نہ شکری کرو گے پھر اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ سننا دھیان نال، اللہ پاک نے جو توفیق دیتی قیام دی، روزے دی، تلاوت دی، صدقے دی، اللہ پاک دا شکریہ ادا کرو تے اللہ پاک دے کولوں قبولیت دی دعا کرو۔ اللہ سے جو عبادتاں کر سکے انہاں نوں قبول کر لے۔ حضرت ابراہیم علیہ السلام دا طریقہ ہے، رب دے انبیاء دی سنت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام اللہ دا گھر بیت اللہ بنایا ہے تے بیت اللہ ورگی نیکی کر کے کہ رب دا گھر بنایا ہے، فخر کوئی نہیں، غرور کوئی نہیں، کی کہندے نے ربنا تقبل منا۔ اللہ پاک نے فرمایا بیت اللہ دی تعمیر کر کے فخر کوئی نہیں بلکہ دعاواں کر رہے نے۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک نے فرمایا حضرت ابراہیم تے اسماعیل دعاواں کر رہے نے، یا اللہ جڑی اسی نیکی کیتی ہے اس نیکی نو قبول کر لے۔ اللہ پاک دا شکریہ ادا بھی کرنا ہے اور اللہ پاک دے کولوں قبولیت دیاں دعاواں بھی کرنیاں نے۔ سننا دھیان نال، تیسرے نمبر تے رمضان المبارک اندر جڑیاں نیکیاں کیتیاں نے، اعمال کیتے نے، عبادات کیتیاں نے، انہاں دی حفاظت کرنی ہے، انہاں دے پہرے دار بن جاؤ، چوکی دار بن جاؤ، محافظ بن جاؤ۔ صرف رمضان دیاں عبادتاں نہیں، اس تو بعد بھی جو معمول ہے اور جو نیکیاں تے عبادتاں کر دے ہو اپنی اپنیاں عبادتاں دے محافظ بن جاؤ، چوکی دار بن جاؤ، پہرے دار بن جاؤ، کیونکہ نیکی کرنا مشکل ہے تے نیکی دی حفاظت کرنا اس تو بھی، نیکی کرنا مشکل ہے پر نیکی دی حفاظت کرنا اس تو بھی زیادہ مشکل ہے۔ دکان بند کر کے کم چھڑ کے مسیتے آ کے وضو کر کے جماعت نال نماز پڑھنا مشکل ہے، پر نماز پڑھ کے نماز نو سنبھالنا تے حفاظت کرنا اس تو بھی زیادہ مشکل ہے۔ صبح تو لگ کے شام تک بھوک پیاس برداشت کر کے روزہ رکھنا یہ مشکل ہے، پر روزہ رکھ کے روزہ سنبھالنا، روزے دی حفاظت کرنا اس تو بھی زیادہ مشکل ہے۔ اس غربت تے مہنگائی دے دور دے اندر کیتی ہوئی کمائی تے کمائے ہوئے پیسے دولت اللہ دی راہ وچ خرچ کرنا مشکل ہے، لیکن خرچ کر کے اپنی اس نیکی نو سنبھالنا خرچ کرن نالوں بھی مشکل ہے۔ اپنی نیکیاں نو سنبھالو، محافظ بن جاؤ، پہرے دار تے چوکی دار بن جاؤ،
کتے ایسا نہ ہووے نمازاں اسی پڑھیاں ہون، روزے اسی رکھے ہون، صدقے اسی کیتے ہون، قیام اسی کیتے ہون، سحریاں افطاریاں اسی کروائیاں ہون، قرآن دیاں تلاوتاں اسی کیتیاں ہون، ذکر و اذکار اسی کیتے ہون، اللہ دے کولوں رو رو کے بخشش دیاں مغفرت دیاں دعاواں اسی کیتیاں ہون، توبہ استغفار اسی کیتی ہوئے، معافی اسی منگی ہوئے، لیکن قیامت دا دن ہوئے اسی اللہ دی عدالت وچ جا کے اپنے نامہ اعمال دے وچوں اے نیکیاں لب دے پھریے، پر سانو اپنے نامہ اعمال وچوں اے نیکیاں نہ لبن، بلکہ ساڈیاں نیکیاں ساڈے ملازماں دے کھاتے وچ پئیاں ہون، ساڈیاں عبادتاں ساڈے رشتے داراں دے اعمال وچ ہون، ساڈیاں نیکیاں ساڈیاں عبادتاں ساڈے صدقے ساڈے روزے محلے داراں دے نامہ اعمال وچ ہون، ہمسائے لئی پھردے ہون، رشتے دار لئی پھردے ہون، اسی ویکھ کے حیران ہو جائیے یا اللہ اے عبادتاں اسی کیتیاں سی اے دوجیاں دے نامہ اعمال وچ کیویں چلیاں گئیاں۔ ڈر جاؤ اس وقت تو، روزے اسی رکھیے، قیام اسی کریے، عبادتاں اسی کریے تے قیامت نو ویکھیے ساڈے ملازماں دے کھاتے جو ہون، ہمسایاں دے کھاتے جو ہون، رشتہ داراں دے کھاتے جو ہون، کنج کس طرح؟ ملازم کام کردا اے تیرا متحد اے، تو بلا وجہ انہوں گندیاں گندیاں گالیاں دینا ہے، تو گالیاں نہیں دین دیا، تو اپنیاں نیکیاں دین دیا، تیرا ہمسایہ ہے بلا وجہ ادیاں جسوسیاں کردہ رہنا ہے، کوئی غرض نہیں کوئی ضرورت نہیں، بلا وجہ ادیاں جسوسیاں کرنا ہے، جسوسیاں نہیں کردہ اپنیاں نیکیاں دے رہے ہیں، تیرے رشتہ دار نے تیرے بھینا بھائی نے تیری برادری ہے اتھے بہنا ہے انہاں دیاں چگلیاں تے غیبتاں شروع کر دینا ہے، تو غیبتاں نہیں کردا بلکہ اپنیاں نیکیاں دے رہے ہیں، تینوں پتہ بھی نہیں لگنا، تو سمجھنا میں بڑے روزے رکھ لے، میں بڑے سپارے پڑھ لے، میں بڑا صدقہ کر لیا، میں بڑیاں نیکیاں کما لیاں، پر اے تینوں پتہ ہی نہیں تیرے نیکیاں والے بیگ میں سوراخ ہے، ایک سوراخ نے کئی سوراخ نے، تو نیکیاں پائی جاندہ سے تھلو نکل دیاں جاندیاں سی، کیونکہ انسان دی فطرت ہے نیکیاں کردا ہے تے نیکیاں یاد رکھدا ہے، کدی گناہ کر کے یاد رکھے، بولو کسے نوں پوچھ لو نیکیاں دسے گا، گناہ پوچھو کسے نوں پوچھ لو یار تو کنے روزے رکھے نے، پورے 29 رکھے نے، یار تو رمضان چ کنے سپارے پڑھے نے دسے گا کہ نہیں، کنے قرآن پڑھے نے دسے گا کہ نہیں، تو اس رمضان میں کنی زکات ادا کیتی ہے دسے گا کہ نہیں، کنا فطرانہ ادا کیتا ہے دسے گا کہ نہیں، کنا صدقہ کیتا دسے گا کہ نہیں، یاد ہے کہ نہیں، تو اس رمضان دے اندر کنا خرچ کیتا ہے تینوں یاد ہے، کنے روزے رکھے نے تینوں یاد ہے، کنے قرآن پڑھے نے تینوں یاد ہے، کنی زکات دیتی ہے تینوں یاد ہے، کنا فطرانہ دیتا ہے تینوں یاد ہے، کوئی ایک بندہ میں نو ہاتھ کڑا کر کے دسے کہ قاری صاحب حافظ جی میں رمضان چ اینے جھوٹ بولے نے، میں رمضان چ اپنے رشتہ داراں دیاں اینیاں چگلیاں تے غیبتاں کیتیاں نے، کوئی ہاتھ کھڑا کر کے گن کے دسے، کیوں بھائی اونج سچی گل ہے اللہ دے گھر چ بیٹھے ہیں آپس دی گل ہے، اساں یہ سارا کچھ نال نال کیتا ہے کہ نہیں، نال نال جھوٹ بولے نے کہ نہیں، چگلیاں غیبتاں کیتیاں نے کہ نہیں، اپنے ملازماں نو متحداں نو بلا وجہ گالاں کڈیاں نے کہ نہیں، ظلم کیتے نے کہ نہیں، بے ایمانیاں کیتیاں نے کہ نہیں، دال آئے نے کہ نہیں، یہ نہیں سانو یاد،
انسان دی فطرت نیکی کردا ہے تے گندا ہے، نیکی کردا ہے تے یاد رکھدا ہے۔ جڑے گناہ کیتے سو گناہاں دا پتہ کوئی نہیں، شمار کوئی نہیں، یاد کوئی نہیں۔ ہائے میرے اللہ، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ اتدرون مل مفلس، اے میرے صحابہ مینوں اس سوال دا جواب دیو، میری امت دا سب تو زیادہ غریب، مفلس تے کنگال بندہ کیڑا ہے؟ صحابہ کرام کہنے لگے محبوب جی، المفلس فینا من لا درہم لہ ولا متاع، کہنے لگے اللہ دے نبی جی، ساڈے وچ سب تو زیادہ غریب، کنگال تے مفلس بندہ انہوں سمجھیا جاندا ہے جہدے کول دنیا دا سامان کوئی نہیں، دولت کوئی نہیں، پیسہ کوئی نہیں، جدے پلے شے کوئی نہیں، سب تو زیادہ غریب انہوں سمجھا جاندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ نہیں، المفلس من امتی من یاتی یوم القیامت بصلاۃ و زکاۃ و صدقۃ، میری امت دا سب تو زیادہ غریب، کنگال تے مفلس بندہ ہووے جڑا قیامت والے دن آئے گا، نمازاں بڑیاں نے، روزے بڑے نے، صدقہ بڑا ہے، نیکیاں بڑیاں نے، تلاوتاں بڑیاں نے، قیام بڑے نے، بڑیاں نیکیاں کر کے آیا ہے، لیکن نیکیاں کرن دے نال نال قد صفق ہذا وضرب ہذا وشتم ہذا واکل مال ہذا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، میری امت دا سب تو غریب تے کنگال مفلس بندہ ہووے جڑا قیامت والے دن آئے گا، نیکیاں بڑیاں ہونگیاں پر نیکیاں کرن دے نال نال کسے نوں گالی دتی ہوئے گی، وہ کسے نوں ماریا ہوئے گا، کسے دا مال کھادا ہوئے گا، کسے نوں نجائز قتل کیتا ہوئے گا، کسے دا خون بہایا ہوئے گا، کسے دی چغلی غیبت کیتی ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دی عدالت وچ آئے گا جنہ اتے انہیں ظلم کیتے نے، جنہ دا مال کھادا ہے، جنہ دا حق مارے آئے، جنہ دا خون بہایا ہے، جنہ نو گالیاں دتیاں نے، وہ سارے بندے مظلوم اللہ دی عدالت دے اندر اے دے خلاف تقاضا کر دیں گے۔ تو ملازم نو گالیاں کڑنا ہے، ٹھیک ہے تیرا ملازم ہے، نہ وہ تینوں اگوں برابر تے گالی کڑ سکتا ہے، انجی ہے نا، نہ تو برابر تے گالی کڑ سکتا ہے، نہ جواب دے سکتا ہے، نہ کچھ کر سکتا، صبر کرے گا۔ لیکن اگر تو نجائز گالی دیتی ہے تینوں قیامت والے دن دا حساب دینا پڑے گا، کہ نال بے ایمانی کیتی ہے قیامت والے دن او دا حساب دینا پڑے گا، کسی نے نجائز قتل کیتا ہے قیامت والے دن او دا حساب دینا پڑے گا، کسی تے ظلم کیتا ہے، زیادتی کیتی ہے، مال کھادا ہے، گالی دیتی ہے، قیامت والے دن حساب دینا پڑے گا۔ تو کی سمجھے حساب نہیں دینا پڑا، میں جو چاہواں کرا۔ تو کئی بندے انہوں بڑی دلیری سمجھ دے رہے یا اپنا حق سمجھ دے رہے۔ میں ایک دن ورکشاپ تے گڈی لے کے گیا، چھوٹا جہا بچہ کوئی 12-14 سال دی عمر ہونی ہے، وہ کہنا کہ جدوں انہوں بولے گندی ماں دی گال، بہن دی گال، اس تو علاوہ بولے ہی نہ، ایڈی گال کٹ کے اچابی پھڑا، ایڈی گال کٹ کے اپانا پھڑا۔ اچھا میرے سامنے 2-4 گال کٹی نا، میرے کو نہ رہا گا، میں کہا یار تو کیڑا کام شروع کیتا؟ تو یہ بھی کہہ سکنا پترا فلانی شاہ پڑھائی، بچیا انجو پڑھائی۔ کہنا آو جی آ تقریر میری ورکشاپ تے نہیں کرتی، یہ مسیطہ ہی کریا کرو، بہنا ہے تو رام نہ بہو، تلاوت کرن دیو، تلاوت کری جاؤ، جے نہیں برداشت نہ پھر چلے جاؤ، گڈی ٹھیک کر کے میں فون کر دیاں گا، انج میرے کول نہیں بہنا، تو اس تے بچیاں نو خراب کر دیو گے۔
یہ تو نواب بن جان گے، میں انج ہی کام لینا ہونا. یعنی کہ بندے نو اپنا حق سمجھتے ہیں کہ میں انج ہی کرنا ہونا. او مظلوم، او مجبور، او بے کس، اگر تیرے وس پہ گیا ہے تو گالیاں دینا نجائز اور بلا وجہ قیامت والے دن حساب دینا پڑے گا. سارے حقدار کھلوتے ہون گے، یا اللہ ساڈے نال ظلم کردا رہیا، اسی بدلہ لین جوگے نہیں سی، یہ دے تو ماڑے سی، اللہ ہن سانو انصاف چاہیدا ہے. جڑے حکمران ساڈے تے ظلم کرن دے نے، اسی بدلے لین جوگے نہیں. جنہ بل گھلدے نے وہ کئی بندیاں دی اللہ دی قسم 30,000 تنخواہ ہوندی ہے تے 32,000 بل آیا ہوندا ہے. انج ہوندا ہے کہ نہیں؟ یہ جائز ہے کہ نجائز ہے؟ یہ ظلم ہے کہ نہیں؟ کہ انہاں نوں حساب نہیں دینا پینا؟ اگر اسی بے کس ہاں، بے بس ہاں، مجبور ہاں، مظلوم ہاں، حساب نہیں لین جوگے، ویرن جوگے نہیں، محاسبہ کرن جوگے نہیں، کل عدالت اللہ دی لگے گی، اوتھے ایک ایک پائی دا حساب ہوئے گا. اللہ پاک دی عدالت مظلوم کھلو جان گے، یا اللہ. ایک ایک وزیر نکلتا ہے، اگے وزیر نکلتے ہوندے نا، نکلدیاں بھی نے باہر دورے تے. آگے وزیر اعلیٰ پنجاب نکلدا ہوندا سی باہر دورے تے، ہن وزیر اعلیٰ پنجاب نکلدی ہے. 15 20 ڈالے پروٹوکول، ہر ڈالے تے ڈرائیور وکھرا وکھرا، گارڈ وکھرے وکھرے. کیا انہاں 15 20 پروٹوکول دے ڈالیاں دا پٹرول، گارڈ اور ڈرائیوراں دیاں تنخواہاں کتوں جاندیاں نے؟ نہ باپ دی جائیداد چو جاندیاں نے، نہ ماں دے جہیز چو جاندیاں نے. کتوں جاندیاں نے؟ غریب عوام دا خون چوس کے جاندیاں نے. دا حساب نہیں ہونا. دنیا تے سی مظلوم تے کی ہویا؟ ایک عدالت قیامت نو نہیں لگنی. نیکی کرنی مشکل ہے، نیکی کر کے سنبھالنی اس تو بھی زیادہ مشکل ہے. بندہ اے تے یاد رکھتا ہے میں انیاں نیکیاں کر لیاں نے، اے نہیں یاد بھی ظلم کنے کیتے نے. اے وزراء ایک شاہی افطاری کروا کے سمجھ لیندے نے، راشن بیگ لوگاں دے گھراں وچ بھیج کے سمجھ لیندے نے اسی بڑی نیکی کر لئیے. ظلم یاد نہیں. اللہ دی عدالت مظلوم کھلون گے، یا اللہ انہیں ساڈے تے آ ظلم کیتا، آ کیتا، آ کیتا، انصاف چاہیدا ہے. پھر اللہ دی عدالت وچ انصاف ہونا ہے. کنج انصاف ہونا ہے؟ اللہ پاک حکم دین گے، لے بھی اینو جنیاں گالیاں دتیاں نے نا، جنہ دا حق بندا ہے، ایدیاں نیکیاں چوک کے اونیاں اینو دے دیو. لے بھی ہاں تینوں ماریا سی، جنہ حق بندا ہے اونیاں نیکیاں دے دیو. تیرا مال کھادا سی، جنہ حق بندا ہے اونیاں نیکیاں دے دیو. تینا زیادتی کیتی ہے اور تیری توہین کیتی ہے، تیری بے عزتی کیتی ہے، لو انیاں نیکیاں دے دیو. ایدیاں نیکیاں مک گئیاں پر تقاضا کرن والے مکے. یا اللہ نیکیاں مک گئیاں نے، ساڑے نال ظلم ہوئے نے. اللہ پاک کہن گے ہن انج کرو، تیرے تے جنہ انہیں ظلم کیتا ہے انہیں اپنے گناہ دے کھاتے پا دے. ایدے انہیں گناہ چکو، ایدے کھاتے پا دے. ہاں تینوں بھی مارے گالیاں دیتیاں، ظلم کیتا، ہاں کنا ظلم ہویا ہے، انہیں اپنے گناہ چک تے اے دے کھاتے پا دے. نبی پاک نے فرمایا جدو حساب کتاب پورا ہوئے گا، جڑا نیکیاں نمازاں صدقے روزیاں دے پہاڑ لے کے آیا سی، او دی جگہ تے گناہاں دے پہاڑ بن جن گے. ثم تورہا فی النار، اللہ سارے گناہ چک کے اے دے سر اتے لد کے اینو جہنم میں سڑ دے گا. رب دا واسطہ جے، پاویں اچھے لیول دے ہو تے پاویں تھلڑے لیول دے ہو، ٹھیک ہے نا؟ پاویں حکمران ہو تے پاویں رعایا ہو، اپنیاں نیکیاں دے محافظ بن جاؤ، چوکیدار بن جاؤ، پہرے دار بن جاؤ. میرا اے نہ یاد رکھے ہو اینے روزے رکھے تے اینا صدقہ کیتا تے اینے قرآن پڑھے، گناہاں نوں بھی یاد رکھے ہو کہ تواڈے گناہ تواڈیاں نیکیاں نہ کھا جان. کنے کام ہو گئے؟ 3 کام.
چوتھا کام کی کرنا ہے جدوں تسی نیکیاں کیتیاں عبادتاں کیتیاں رمضان دا مہینہ اللہ دی عبادت وچ گزاریا اس تو بعد اللہ کولوں دعاواں کرنیاں نے یہ بہت بڑا ذریعہ ہے نیک اعمال نو جاری رکھن واسطے نیک اعمال دا تسلسل قائم رکھن واسطے بہت بڑا ذریعہ ہے کی کرنا ہے اللہ کولوں دعا کرنی ہے ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللہ پاک نے فرمایا دعاواں کرنیاں نے یا اللہ جے تو سانو ہدایت دے رستے تے چلا دیتا ہے اللہ رمضان چ نماز پڑھن دی توفیق دیتی ہے قیام دی تہجد دی تلاوت دی صدقے دی اللہ توفیق دیتی ہے اللہ یہ توفیق ساڈے کولوں کھوویں نہ اللہ سانو یہ توفیق دیتی ہوں اللہ اے دے تے استقامت نصیب فرما دے سننا تیانل اللہ دے قرآن دا دوسرا مقام ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین اللہ کو دعا کرنی ہے یا اللہ اگر تو سانو نیکی دی توفیق دیتی ہے اللہ نیکی تے ثابت قدم رکھی اللہ ان ساڑے قدم ڈگبگا نہ جان اللہ سی نیکی والے رستے تو ہل نہ جائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دعا کیا کرتے سی نیکی تے قائم رہن والی تسی بھی کریا کرو یا مصرف القلوب صرف قلبی الى طاعتک یا مثبت القلوب ثبت قلبی علی دینک اے دلانو پھیرن والے ربا ساڈے دل نو اپنی اطاعت وال پھیر دے اے قدمانو دلانو ایمان تے ثابت قدم رکھن والیا ایمان تے مضبوط رکھن والیا ساڈے دلانو ایمان تے ثابت رکھی ہائے میرے اللہ سنتے آنال اللہ پاک نے فرمایا جڑے بندے ثابت رہندے نے دنیا اور آخرت دے اندر انہاں دا انجام بڑا پیارا ہے اللہ پاک نے فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ ویذل اللہ الظالمین وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ میں قربان جاواں جڑے بندے ایمان تے عقیدے تے عمال تے ثابت قدم رہندے نے انہاں دا انجام کی ہے اللہ پاک نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا وہ ثابت قدم رہن والیاں دا مل پیندا ہے پکے رہن والیاں دا مل پیندا ہے یہ نہیں 4 دن عبادتاں کیتیاں پھر رمضان تو بعد چھڑ کے بہ گئے 4 دن صفے اول چ نمازاں پڑھیاں پھر نمازاں پڑھنیاں ہی بھول گئے 4 دن قرآن دی تلاوت کیتی پھر لپیٹ کے الماری وچ رکھ دیتا نہیں اللہ پاک نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جڑے بندے پکے رہندے نے داتا نزلو علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ
اللہ پاک نے فرمایا پکے رہن والے، ہمیشگی اختیار کرنے والے، تسلسل قائم رکھن والے، جدوں انہاں دا انجام آوندا ہے انہاں کول نوری ملائکہ فرشتے آندے نے، خوشخبری واسطے، حوصلے واسطے، دل لگی واسطے، تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ، فی الحیاۃ الدنیا وفی الآخرہ، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ۔ اللہ پاک نے فرمایا فرشتے آندے نے، پیار کردے نے، محبت کردے نے، آندے نے پریشان نہ ہو، غم نہ کھا، فکر کرن دی لوڑ کوئی نہیں، چل ساڈے نال چل، تو دنیا تے رب دی مرضی دے مطابق استقامت پسند رہیا ہے، تسلسل اختیار کیتی رکھے آئی، تو 4 دن نیکیاں کر کے مڑکے چھڑیاں کوئی نہیں، اے استقامت والے ثابت قدم رہن والے آ، چل ساڈے نال جنت وچ، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جنت وچ دنیا تے جو رب چاہندا سی تو وہ کیتا ہے، جنت وچ تو جو چاہیں گا رب انجی کر دے گا، وہ تے ہن تیری مرضی چلنی ہے، اس واسطے ثابت قدم رہنا ہے، رمضان دے اعمال تے ثابت قدم رہنا، پہلے نمبر تے اپنا محاسبہ کرنا ہے، دوسرے نمبر تے شکریہ ادا کرنا ہے، تیسرے نمبر تے چوکی دار بننا ہے، محافظ بننا ہے، نیکیاں کر رہی نے تے نال گناہ نہیں کرنے، گناہاں تو بچن دی کوشش کرنی ہے، تے چوتھے نمبر تے اپنے اعمال تے ثابت قدم ہو جاؤ، مستقل مزاج ہو جاؤ، تسلسل دے نال کرو، اللہ پاک میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے، اسی سارے انسان ہاں، میرے کولوں بھی ہو جاندیاں نے، تواڈے کولوں بھی ہو جاندیاں نے، یہ خطبہ جمعہ صرف تواڈے واسطے نہیں، یہ میرے واسطے بھی ہے، پہلوں میرے واسطے، بعد دے اندر تواڈے واسطے، تسی میرے واسطے دعا کرو، میں تواڈے واسطے دعا کرنا، اللہ ساڈے سارے دا رمضان قبول کر دے، اللہ سانو اپنی نیکیاں دا محافظ بنا دے، اللہ گناہاں کو بچن دی توفیق عطا فرما، اللہ تمام نیک اعمال تے اللہ سانو تسلسل دے نال ثابت قدم رہن دی توفیق عطا فرما، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اے مسجد دے نال تعاون دا سلسلہ بھی انشاءاللہ جاری رہنا چاہیے، ہاں رمضان دے سیزن سی، تسی الحمدللہ اللہ دا شکر ہے سیزن سونا لگایا ہے، نیکیاں کرن دے اندر، صدقہ کرن دے اندر، باقی ہون اسی سیزن لگا کے کوئی دکاندار سیزن تو بعد دکان بند کر دیندا، اسا انشاءاللہ اس سلسلہ ختم نہیں کرنا، جتنی توفیق ہے جتنی استطاعت ہے انشاءاللہ اس سلسلہ جاری رہنا ہے، اللہ دے گھر اللہ دے بندیاں دے تعاون دے نال جاری رہندے نے، سلسلے چلتے رہندے نے، اللہ پاک سب نو توفیق عطا فرمائے، اللہ سب دا خرچ کرنا قبول فرمائے۔ باقی جڑا میں سوال شروع دے اندر کیتا سی، جڑے احباب بعد دے اندر آئے ہو انہاں واسطے میں دہرا دیاں کہ اسی ساڈے وچوں کیڑا کیڑا بندہ ہے جڑا اللہ دی عبادت کرتا ہے تے کیڑا کیڑا بندہ جڑا رمضان دی عبادت کرتا ہے، جڑے رمضان دی عبادت کرتے سو رمضان چلا گیا جے، جڑے اللہ دی عبادت کرتے سو سن لو اللہ ہمیشہ زندہ ہے اور اللہ ہمیشہ قائم ہے، ٹھیک ہے نا؟ رمضان دی عبادت کرتے سو کہ اللہ دی، اور اللہ دی عبادت اسی انشاءاللہ ہمیشہ کردیا رہنا ہے،
الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. کسے کہا کہ میرے بھائی دی مغفرت واسطے دعا کرو، اللہ پاک مغفرت فرمائے. اور شوہر دی صحت یابی واسطے دعا کرو، اللہ پاک انہاں دے جڑی میری بہن ہے اللہ انہاں دے شوہر نو مکمل صحت تندرستی عطا فرمائے. اللہ میری اس بہن نو اور تمام میری اسلامی روحانی ماواں بہناں نو اپنے گھراں اندر امن و سکون نصیب فرمائے. محترم بھائی اسلم گجر صاحب انہاں دی بھابی جان بیمار نے، اللہ اپنی رحمت دے نال شفائی کاملہ عطا فرمائے. ملک حنیف صاحب دا بیٹا بیمار ہے، اللہ اپنی رحمت نال شفائی کاملہ عطا فرمائے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا. اللہم ارزقنا شہادتا فی سبیلک واجعل موتنا فی بلد رسولک. اللہم ارزقنا شہادتا واجعل آخر کلامنا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. سارے احباب مل جاؤ، قدمانہ قدم ملا کے صحبتی کر لو. پیچھے جڑے احباب کھڑے نے مسجد کے باہر احباب انتظامیہ نے نمازوں سے انتظام کیتا ہے. اندر جگہ کم ہے تو باہر تشریف لے جاؤ، جدھر جدھر جگہ ملتی صحبتی کر لو. صفا دی درستگی نماز کا حصہ. اللہ اکبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
Allahu Akbar. Alhamdulillahi Rabbil Alameen, Ar-Rahmanir Rahim, Maliki Yawmiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. Assalamualaikum warahmatullah. Assalamualaikum warahmatullah. Allahumma astagfirullah. तमाम अहबाब बीमारों वास्ते दुआ करो अल्लाह करीम सब को शिफा अता फरमाए। साढ़े मोहतरम भाई हाजी अब्दुल रज़ाक साहब उन्होंने अहलिया मोहतरमा वास्ते दुआ करो अल्लाह करीम शिफाए कामराज अता फरमाए। मेरी खाला जान बीमार ने अल्लाह करीम उन्होंने शिफा अता फरमाए। मेरे ताया जी को अल्लाह पाक शिफाए कामराज अता फरमाए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व आक़िबतुल लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा तुहिब्बु व तर्ज़ा। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। अल्लाहुम्मा अश्फिना वश्फि जमी' मरज़ाना व मरज़ल मुस्लिमीन। अज़हिबिल बास रब्बन नास वश्फि अंत शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। रब्बना इग़फ़िर लना व लिल वालिदैन व लि असातिज़तिना व लि जमीइल मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात अल अहयाइ मिनहुम वल अमवात। अल्लाहुम्मा मन अहयैतहु मिन्ना फ़अहयिही अलल इस्लाम व मन तवफ़्फ़ैतहु मिन्ना फ़तवफ़्फ़हु अलल ईमान। अल्लाहुम्मा अरहम अला अहवालिना वला तंज़ुर इला सूइ अमालिना। अल्लाहुम्मा क़ज़ि हाजातिना व हाजाति मुस्लिमीन। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु अला